السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا مدینہ ساڈی جانی میں جاواں قربانی جنہاں مدینہ دے پیارے سجاد ذرا چک کے تو سبحان اللہ۔ مدینہ ساڈی جانی میں جاواں قربانی میں جاواں قربانی مدینے دی بہار تو نبی دے ہر یار تو صدیق وفادار مدینہ ساڈی جانی مدینہ ساڈی جانی مدینہ ساڈی جانی بچے زہرا بطول دی بچے زہرا بطول دی نواسن رسول دی بڑا عالی خاندان مدینہ ساڈی جانی۔ مختصر حمد و ثناء بعد میرے معزز سامعین میں انشاءاللہ چند منٹاں دے اندر نبی کریم علیہ السلام دی شان بیان کراں گا۔ ذرا ہوشیار ہو کے بیدار ہو کر کے بیٹھو، نبی پاک دی شان سننے واسطے بیٹھے ہو، اللہ کی رضا کی خاطر آ کر کے بیٹھے ہو۔ توجہ فرمانا، میں چند منٹاں دے اندر اپنی بات ختم کراں گا۔ الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے ہیں اے میرے محبوب علیہ السلام، اے میرے سونیاں تیرے برگا حسین کوئی نہیں آیا، تیرے برگا جمیل کوئی نہیں آیا، تیرے برگا میں نبی کوئی نہیں بھیجا، تیرے برگا میں چاند کوئی نہیں بھیجا۔ میرے معزز سامعین توجہ فرمانا، میں کس نبی دی گل کرنا پیا جیڑا سب نالوں سچا تے سچا تے اعلیٰ تے اولا تے افضل تے اکمل تے احسن تے اشرف تے کامل تے اطیب مکمل ہے۔ میرے معزز سامعین میرے آقا تا ولادت تو لگی، الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماتے نے یا ایوہ النبی
إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا اے میرے سونے محبوب علیہ الصلوۃ والسلام میرے آقا دی ولادت تو لگی ادھر دنیا دا سورج نکلدا پیا ہے اللہ فرماتے نے آمنہ اج تیرا سورج بھی آئے گا دنیا دا سورج تے روز نکلدا ہے لیکن اندے نال ابو بکر تے کوئی تبدیلیاں نہ آئیاں اندے نکلن نالے عمر تے کوئی تبدیلیاں نہ آئیاں میرے معزز سامعین توجہ فرمانا ہے یہ سورج روز نکلدا ہے لیکن کسی تے تبدیلیاں نہ آئیاں اج آمنہ تے چن دا سورج نکلے گا اج عبداللہ دے لتے جگر دا سورج آئے گا جدیاں کرنا دے نال ابو بکر صدیق بن جائے گا عمر فاروق بن جائے گا عثمان حیامہ والا بن جائے گا علی حیدر قرار بن جائے گا اللہ مکہ مکرمہ بن جائے گا یسرب مدینہ بن جائے گا میرے معزز سامعین اے آمنہ تے چند دا سورج نکلن لگا ہے کیڑا سورج ہے آج 1400 سال گزر گئے نے کیڑا سورج ہے جتے تو باتی کے سونا کوئی نہیں آیا اللہ فرماتے نے آمنہ تیرے پتر ورگا نکھرا میں کسی نو نہیں دیتا ہے کسی نو تیرے پتر ورگا حسین میں کوئی نہیں بنایا ہے تو سونا تیرا نبی سونا تو سونا تیرا نبی سونا تو سونا تیرا نبی سونا تے پیا دل دیاں تاراں ہلاندا غلام دل پہ جبیاں پاونے تے جس وقت زبان پیاندا ایکڑا نبی جندے آن دے نال جندیاں کرنا دے نال پورا زمانہ میں کے اللہ فرماتے سونے تورے نال جڑیاں جڑیاں چیزاں ملدیاں جان گیاں میں انہاں نو قرآن دیاں ایتاں بناواں گا تیرے یاراں نو قرآن دیاں لڑیاں پرو دیاں گا آخری گل تے میرا سلام ہے کیڑے یارے ہوئے باغ بہاراں تے گلزاراں تے بن یاراں کس کاری یار ملتی دکھ جان ہزاراں تے میں شکر کراں لکھ باری قال اللہ تعالی یا ایھا النبی انا شاہدا ومبشرا ونذیرا وآخر دعوانا الحمد للہ رب العالمین.